الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم انت القابض وانت الباسط، لا الہ الا انت وانت علی کل شیء قدیر۔ وقد قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید، انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون۔ احباب گرامی قدر، ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کہ آج اللہ دی خاص توفیق دے نال کم و بیش تیسری مرتبہ آپ دی اس مرکزی جامعہ مسجد دے اندر انتھک مجاہد، شیر اسلام، فاضل نوجوان محترم جناب بدر نصیر سلفی صاحب، بھائی محمد کاشف قدوس صاحب اور خصوصی طور تے عبد الباسط جنجوہ صاحب، حافظ عبد المنان یزدانی صاحب، بھائی محمد فاروق صاحب اور چودھری محمد آصف جٹ صاحب اور دیگر جماعتی احباب رفقاء انہاں دے کہن تے آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے۔ پوری توجہ میرے وال رہے، زیادہ میں تہاڈا ٹائم نہیں لینا، میں ایک بہت ہی لمبا سفر کر کے تہاڈے کول پہنچے ہاں۔ بہر صورت پوری توجہ دے نال تسی میرے مزاج تو بھی واقف ہو، ایک حدیث پوری توجہ دے نال سماعت فرماؤ۔ اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ اللہ پاک بعض بندیاں دی مہمانی کردا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، حدیث جامع ترمذی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جدوں بندہ باہروں مسجد دے اندر آندا ہے، باہروں آن والا بندہ مہمان ہوندا ہے تے عرش والا رب مسجد دے اندر آن والے اپنے بندے دا میزبان ہوندا ہے۔ عزیز بھائیوں، میرے بزرگوں، عزیز ساتھیوں، عزیز بچوں اور میری ماؤں بہنوں، تسا سب دے سب اللہ دی توفیق دے نال اللہ دے گھر پاک دے اندر اللہ دے مہمان جے اور اللہ انشاءاللہ العزیز ساڈا میزبان ہے۔ ایک حدیث میں تانوں بخاری اندروں پیش کرنا، دو بندے مسجد نبوی اندر آئے، پوری توجہ دے نال حدیث سننا۔ دو بندے آئے تے کدی او دے کان چ گل کردا ہے، دوسرا دوسرے کان چ گل کردا ہے، تیسرا تیسرے دے کان چ گل کردا ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تشریف فرما نے، انہوں نے انج اشارہ کیتا تے اپنے کول بلایا، کہن لگے من انتما و این انتما، تسی کون جے تے کتھوں آئے جے؟ یہ دوویں یک زبان ہو کے بولے کہ نحنو من اہل طائف، اسی نا حضرت جی اے امیر المومنین جی مدینہ شریف اندر نا اسی پرونے آئے ہیں تے اسی طائف اندر رہنے ہیں۔ جنگ دے باسیو میں جڑا تونوں پیغام دین واسطے آیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ اگر تسی مدینہ شریف دے اندر پرونے نہ آئے ہوندے، جیویں تسی مسجد دے اندر آن کے رولا پا رہے جے، مسجد دے اندر بیٹھ کے تسی کانا پھوسی کر رہے جے، اگر تسی پرونے نہ آئے ہوندے تے میں کوڑے مار مار کے تہاڈی طبیعت صاف کر دیندا۔ حضرات ذی وقار مسجد دا تقدس، مسجد دے نال پیار، مسجد دے نال محبت، اے مومن مسلمان دا شیوا ہے۔ اللہ دے بندو تسی نہایت ماشاءاللہ میرے سامنے سب سنجیدہ لوگ بیٹھے جے،
لیکن میں یوٹیوب دے ذریعے سی ڈی دے ذریعے لائیو پروگرام دے ذریعے پوری امت نو پیغام دینا، اللہ دے بندو مسجداں نو اللہ پاک دا گھر سمجھو۔ اللہ دی میں عزت دی قسم اٹھا کے کہنا، مسجداں اے صرف بازاراں نالوں وی ساڈی بدتر حالت مسجداں دے اندر آن کی ہو چکی ہے۔ لیکن لوگوں یاد رکھیا جے بندہ بڑا خوش نصیب جے جڑا مسجد دے اندر آ پے کے اپنا ایک منٹ بھی ضائع نہیں کردا۔ یار رب رب کردا ہے، ایک منٹ بھی بندہ ضائع نہیں جے کردا۔ ایک ہوندا ہے محروم، آخری بات پھر میں انشاءاللہ اپنی گل شروع کرنا۔ ایک ہوندا ہے محروم تے ایک ہوندا ہے بدبخت۔ محروم پتہ کی ہے؟ زیادہ تو زیادہ بھائی آصف صاحب تسی اینا کہ کہہ سکتے ہو کہ جی جڑا جلسے اندر نہیں آیا، مولانا احمد حسن ساجد صاحب دا انہیں بیان نہیں سنیا اور دیگر اپنے مقررین دا بیان نہیں سنیا، او محروم ہے۔ اے محروم جڑا بندہ نہیں آیا۔ بھائی جان میں عربی کتاب دی شرح دے اندر پڑھیا ہے، ایک بندہ ہے بدبخت شکی جنہوں بدبخت کیا جاندہ ہے۔ یہ مسجد اندر آیا ہے لیکن دھیان نہ مسیتے آن کے نہیں بیٹھا، سمجھ لو یہ بندہ محروم نہیں بلکہ بدبخت ہے۔ حضرات ذی وقار مسجداں اللہ پاک دے گھر نے۔ نبی پاک علیہ السلام نے پتا صحابہ نو کی فرمایا، میرے صحابہ جدوں نہ تسی رب دی جنت دے اندروں گزرو تے میرے صحابہ تھوڑے جے میوے چکھ لیا کرو۔ روایت جامع ترمذی دے اندر اللہ دے نبی علیہ السلام جی ساڈا جنت دے اندروں گزر کیویں ہو سکدا ہے؟ فرمایا جدوں مسجد دے کولوں دی گزرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ، رب دی توحید والے بول تسی بول لیا کرو، رب جنت دے پھلاں دے مزے تہاڈیاں زباناں تے عطا کر دین گے۔ حضرات ذی وقار آئیے میں جڑا تمہانوں ایک خاموش اور سنجیدہ پیغام دینا چاہنا۔ اللہ دے بندو نبی علیہ السلام دی میں ایک سیرت دا منفرد پہلو تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ میں جدوں نبی پاک دی سیرت پڑھنا نا بھائی عبد الباسط صاحب واللہ العظیم یقین نہیں ہوندا یار ساڈے نبی اینے اعلیٰ درجے دے عبادت گزار، ساڈے پیغمبر اینے اعلیٰ درجے دے تہجد گزار، ساڈے پیغمبر اینے اعلیٰ درجے دے شب زندہ دار۔ جدوں میں نبی پاک دے صحابہ دی لمبی فہرست پڑھنا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اعلیٰ درجے دے عبادت گزار، نبی پاک دے صحابہ اعلیٰ درجے دے تہجد گزار، نبی پاک دے صحابہ اعلیٰ درجے دے شب زندہ دار۔ جدوں میں صحابیات دی سیرت پڑھنا مینوں نبی پاک دی صحابیات دی سیرت دے اندروں ایک صحابیہ بھی ایسی نظر نہیں آئی کہ جڑی تہجد گزار نہ ہوئے۔ حضرات میں تواڈے سامنے باوضو اللہ دی عزت دی قسم اٹھا کے ایک گل کرنا۔ انا چند دن پہلے میں نے ایک دوست نو پوچھیا ماشاءاللہ 5 ٹائم دا نمازی ہے، میں انہوں جنی دیر تک دیکھیا ہے 5 نمازاں پڑھدا ہے، توجہ ہے نا جی میرے وال؟ ہاتھ کھڑا کرو ہاں سارے، ہے نا جی توجہ؟ ماشاءاللہ بولو ذرا، ہے توجہ؟ او نا میں 5 ٹائم دا نمازی ہے، میں انہوں پوچھیا میں کہا بھائی جان اے میں خود انہوں فیس ٹو فیس گل کر رہا، میں کہا بھائی جان کدے تہجد پڑھی ہے؟ میرا خیال سی کہ کہے گا کہ قاری صاحب ہفتہ کو ہو گیا یا 2-3 دن ہو گئے نے میں تہجد پڑھی ہے یا نہیں پڑھی۔ مینوں پتہ کی کہنے لگا، ہس کے نا کہنے لگا کہندا قاری صاحب کم و بیش 20 تو 25 سال ہو گئے نے مینوں تہجد پڑھی نو۔ انا للہ و انا الیہ راجعون۔ اور ظالمہ تینوں 20 سال ہو گئے نے تو تہجد ویلے رب دے در تے نہیں آیا۔ اے تہجد دا ویلا نور دا ویلا جدو اللہ لوگاں دے اندر رزق تقسیم کردا ہے، اور لوگوں نہ گھراں دے بیڑے غرق ہو گئے، بچیاں جوان برباد ہو گئیاں، جڑیاں بچیاں گھراں دے اندر تہجد نہیں جے پڑھ دیاں۔ اللہ دی مینوں عزت دی قسم جے میرے وال ویکھیا جے میں چراغ لے کے ڈھونڈا تہجد گزار مائیاں نہیں لبدیاں، میں چراغ لے کے ڈھونڈا تہجد گزار بندے نہیں لبدے، تہجد گزار بڈھے نہیں جے لبدے، تہجد گزار جوان نہیں جے لبدے۔ ساری رات موبائل دا گندا استعمال تے کرنا ہے، ساری رات موبائل تے غلط قسم دے ٹک ٹاک تے وین ہے، ساری رات موبائل تے غلط قسم دے پیکج لا کے اپنیاں منجیاں تے کالیاں کرنا ہے، زباناں تے کالیاں کرنا ہے، تنہائیاں تے نپاک کرنا ہے۔ کدے تہجد ویلے رب دے در تے آ کے 2 رکعت نفل نماز پڑھی ہو؟
رب کنی تہجد دے اندر بندے نو برکت دیندا ہے تے کنی لذت دیندا ہے. لو میں ایک دو حدیثاں تواڈے نال گلاں کر کے میں اجازت چاہنا, پوری توجہ میرے وال رہے. اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ نبی علیہ السلام اعلیٰ درجے دے تہجد گزار, اعلیٰ درجے دے عبادت گزار, اعلیٰ درجے دے شب زندہ دار. نبی علیہ السلام دے تمام صحابہ اعلیٰ درجے دے تہجد گزار, اعلیٰ درجے دے شب زندہ دار, اعلیٰ درجے دے عبادت گزار. آئیے میں اللہ پاک دا قرآن پاک پڑھنا چاہنا, پھر چند دلائل حقائق تے غور فرمانا. اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے, اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے, سنو لوگوں میں جڑا پیغام دینا چاہنا. آئیے لوگوں اللہ درجے دے تہجد گزار بنیے, اللہ درجے دے عبادت گزار بنیے, اللہ درجے دے اللہ پاک دی تسبیحات کرنے والے بنیے. توجہ میرے وال, اللہ پاک نے اپنے قرآن پاک اندر تواڈا تذکرہ فرمایا ہے. جڑے 2-3 گھنٹے تو مسجد دے اندر آ کے بیٹھے جی, اللہ پاک نے تواڈا تذکرہ فرمایا تے قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا یستکبرون. اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں بعض میرے بندے ایسے نے تہجد بھی پڑھ دے, بعض میرے بندے ایسے نے قیام بھی کر دے, رکوع بھی کر دے تے لمبے لمبے سجدے بھی کر دے. وَهُمْ لَا يَسْتَكْبِرُونَ. تواڈی گل آ گئی جے, او میرے بزرگو دل تھوڑا نہ کریا کرو, پریشان نہ ہویا کرو. اگر تہجد پڑھ دے جے تے اللہ دی بس میں شکر کرو, تسی تکبر بھی نہیں جے کر دے. اللہ پاک نے تمہانوں تکبر والی لعنت تو بچایا ہے. میں بخاری دے اندر ایک حدیث پاک سنا کے تواڈا ایمان تازہ کرنا. پڑھنا ذرا میرے مکی مدنی سرکار تے درود جناب محمد صلی اللہ علیہ وسلم. مدینہ طیبہ دے اندر تشریف فرمانے, میرے وال ویکھے اجے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. بدر دیاں راتاں آ گئیاں, کالیاں راتاں آ گئیاں, بدر دیاں راتاں نے. نبی پاک بڑے پریشان نے. روایت صحیح البخاری دے اندر. آؤ لوگو جنہاں نو تہجد دا شوق ہے, جڑے بندے تہجد پڑھ دے, میں انہاں ماواں نو سلام کرنا جڑیاں تہجد پڑھ دیاں, انہاں اپنے بچیاں نو بوسا دینا جڑے میرے بچے تہجد پڑھ دے. اپنے پراواں دا میں اکرام کرنا جڑے نماز تہجد دی پابندی کر دے. حضرات بدر دیاں کالیاں راتاں آ گئیاں, ادھر 313 دا لشکر, ادھر 1000 دا لشکر. اللہ دے نبی پاک بڑے پریشان نے, نبی دے صحابہ بڑے پریشان نے. نبی پاک دے صحابہ دے کول تیر بھی کوئی نہیں تے تلوار بھی کوئی نہیں, درم بھی کوئی نہیں تے دینار بھی کوئی نہیں. ادھر کافراں دے کول درم بھی موجود ہے, دینار بھی موجود ہے, تیر بھی موجود ہے, تلوار بھی موجود ہے. اللہ دے نبی علیہ السلام بڑے پریشان نے. سیدنا علی مرتضیٰ فرماندے نے ادھی رات دا ویلا میں اپنے کسے کم دی غرض دے نال اٹھیا تے میں کی وینا میرے ول ویکھیا جنج اللہ دے نبی علیہ السلام نے اپنے سینے تے ہاتھ بننے نے. کدے اللہ دے نبی قیام کر دے, کدے میرے پیغمبر رکوع کر دے تے کدے سجدے دے اندر چلے جاندے. اللہ دے نبی نے تہجد پڑھی ہے, 2 رکعت نفل نماز پڑھی ہے. انج نبی علیہ السلام نے اپنے ہاتھ مبارک اٹھا لے, اللہ پاک دے سامنے منگی جا رہے نے تے اللہ پاک دے سامنے روئی جا رہے نے. میرے بزرگو میں رک کے تواڈے نال ایک گل کرنا یار, میں بھی اپنے گرے بان دے اندر جھانک کے دیکھاں کنے دن ہو گئے نے بھائی جان مینوں تہجد پڑھی نو, کنے دن ہو گئے نے تہجد دے اندر رو رو کے میں اپنے رب نو منایا ہوئے. حضرات زی وقار میں تھکاوٹ دے باوجود, علالت دے باوجود ایک نہایت سنجیدہ اور خمیش اپنے غیور نوجواناں نو پیغام دے رہے ہیں. اللہ دے بندو میں اپنے گرے بان دے اندر جھانک کے دیکھاں کنے دن ہو گئے نے مینوں تہجد پڑھی نو, انج ہاتھ اٹھا کے رب دے سامنے رو رو کے گل کیتی نو کنے دن ہو گئے نے. حضرات زی وقار باہر تیرا کوئی عزیز و اقربا بیٹھا ہے, وہ موبائل تے گھنٹوں دے نال گل تے کرنا ہے. اگر کوئی UK دے اندر بیٹھا ہے, اگر کوئی عرب امارات دے اندر بیٹھا ہے, اگر کوئی سعودی عربیہ دے اندر بیٹھا ہے, وہ نی دیر تک تینوں نیند نہیں آندی جنی دیر تک بچیاں دے نال گل نہیں کردا. او یار جس اللہ نے تینوں صحت دتی ہے, جس اللہ نے جوانی دتی ہے, کاروبار دتا ہے, گھر بار عطا کیتا ہے, او دس تو رب دا کی مل پایا ہے؟
کدے تو تہجد دے اندر آ کے رب نو اپنے اللہ دے سامنے رو رو کے رب نو منایا ہوئے؟ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج ہاتھ اٹھائے میرے وال ویکھیا جے، انج اللہ دے نبی علیہ السلام ہاتھ اٹھائی جا رہے نے، روئی جا رہے نے، دعا کیتی جا رہے نے، تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اللہ دے نبی باغ دے پچھوں دی آ گیا، انج نبی باغ دے ہاتھ بلند ہوندے جا رہے نے، اللہ دے نبی روئے جا رہے نے تے اللہ پاک نو منائی جا رہے نے۔ آج بدر دیاں راتاں تے نبی پاک اپنی اللہ پاک نو منا رہے نے، انج نبی پاک دے جس ویلے ہاتھ بلند ہو گئے، حضرت ابو بکر فرماندے نے میرے نبی پاک دے کندھا پاک دے جڑی کملی کالی ہے، اللہ دے نبی پاک دی کملی پاک نیچے گر گئی۔ سیدنا ابو بکر فرماندے نے میں کملی پاک نو جاڑیا تے پیغمبر دے کندھا پاک تے رکھ دیتا ہے، اللہ دے نبی دے میں موڈیاں تے تھپکی دیتی ہے تے میں کیا بس کر دیو، بس کر دیو، اللہ دے نبی جی بس کر دیو، جنہ رو رو کے تسی اپنے اللہ پاک نو منا لیا، منو امید ہے کدی اللہ ضائع نہیں کرے گا، اللہ ضرور تانوں بدر دے میدان دے اندر فتح عطا کرے گا۔ آؤ میرے او بھائیو میں جڑا پیغام دینا چاہنا، تہجد پڑھو، اللہ درجے دے تہجد گزار بنیے، اللہ درجے دے شب زندہ دار بنیے، اللہ درجے دے عبادت گزار بنیے۔ اللہ دے نبی علیہ السلام دی زندگی دی ایک رات بھی ایسی نہیں کہ جس رات دے اندر نبی علیہ السلام نے رو رو کے اپنے اللہ نو نہ منایا ہوئے۔ حضرات میں سیرت نو پڑھیا ہے، لفظ با لفظ پڑھیا ہے، ایک ایک حرف نو پڑھیا ہے، اللہ دی قسم ایک نبی علیہ السلام دا لمحہ بھی ایسا نظر نہیں آیا کہ عبادت تو خالی میرے پیغمبر دا لمحہ گزردہ ہوئے۔ جے تواڈی توجہ میرے والے نہ تے میں بخاری اندروں حدیث سنا کے ایمان تازہ کرنا۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے اندر تشریف فرمانے، روایت صحیح البخاری دے اندر سردی دی رات میں صرف اشارہ کر کے گل سمجھانی جانا، اللہ دے نبی علیہ السلام نے اپنا بستر چھڑیا، نرم و گرم بستر چھڑ دیتا ہے۔ اما جی عائشہ سلام اللہ علیہ بیان کر دیا نے میں اللہ دے نبی دے پیچھے پیچھے آ گئی، میرے دل دے اندر خیال آیا کہ اللہ دے نبی کسی اور بیوی دے کول نہ چلے گئے ہون، لیکن اللہ دے نبی آئے نے ٹھنڈے پانی دے نال وضو بنایا، فتوضأ ثم یصلی علیہا، اللہ دے نبی علیہ السلام نے وضو بنا لیا، میرے پیغمبر نے مصلی بچھا لیا، نبی علیہ السلام نے ایک لمبا قیام کیتا ہے، لمبا رکوع کیتا ہے تے لمبا سجدہ کیتا ہے۔ حضرات میں نسائی باغ دے اندر پڑھیا ہے، اللہ دے نبی نے ایڈا لمبا ایک رکوع کیتا ہے، ایڈا لمبا ایک رکوع کیتا ہے کا قدر سورۃ البقرہ، اور جنی دیر تک تسی سورۃ البقرہ دی تلاوت کر دیو ایڈا لمبا میرے پیغمبر نے ایک رکوع کیتا ہے۔ بھائی جان کم و بیش میرے وال ویکھو 1.5 گھنٹے دا ایک رکوع کیتا ہے۔ وہ اللہ دے بندو اللہ درجے دے تہجد گزار بنو، اللہ درجے دے شب زندہ دار بنو، اللہ درجے دے عبادت گزار بنو۔ تہاڈا نبی تے 1.5 گھنٹے دا رکوع کردا ہے تے اسی میں اپنے وال ویکھاں تہاڈی گل نہیں کردا، میں کدے 1.5 منٹ دا بھی رکوع کیتا ہے۔ حضرات ذی وقار اے نہ کہو کہ یورپ نے آ کے بیڑا گرک کر دیتا ہے، انڈیا نے بیڑا گرک کر دیتا ہے، امریکہ نے بیڑا گرک کر دیتا ہے، اسرائیل نے بیڑا گرک کر دیتا ہے۔ لوگوں میں نو پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، اے امریکہ کیرا تیرے گھر وڑے ہے، یورپ کیرا تیرے گھر وڑے ہے، حضرات انڈیا کیرا تیرے گھر آن کے داخل ہو گیا ہے۔ اے انڈیا کیڑا تینوں کہندا ہے کہ تو اگر اے تہجد پڑھی تے تینوں فیر مار دینا ہے۔ کدے تانوں یورپ نے کہا کہ تہجد پڑھی تے تانوں فیر مار دینا ہے؟ اسی یار اسی اپنے پیراں تے بھائی جان بھائی عبد الباسط صاحب اسی اپنے پیراں تے آپ کہاڑی ماریے، نہیں اسی تہجد گزار بندے۔ ساڈے نا استاد جی سن، اسی استیانے بنگلے پڑھدے ہوندے ساں تے کہندے کہ ساڈے استاداں نے سانوں دسیا کہ اگر بندے نوں کوئی چیز نہیں نہ ملدی، میرے وال ویکھو آخری گلاں کہندے نے، اگر بندے نوں کوئی چیز نہیں نہ ملدی 7 دن بندہ تہجد پڑھ کے انج ہاتھ چوک کے رب دے کولوں دعا کرے تے اللہ پاک دی برکت دے نال تہجد گزار بندے دی عبادت ویکھ کے شوق ویکھ کے ہر او چیز بندے نوں عطا کر دیندے نے۔ یار میں تانوں بخاری اندر حدیث سنا کے ایمان تازہ کرنا، نبی رحمت جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا بشر المشائین فی الظلم، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے میری عائشہ جڑے بندے تہجد گزار تہجد دے ویلے مسجد دے اندر آندے ادھی رات ویلے مسجد دے اندر آ جاندے انہاں نوں میں جنت دی بشارت دینا۔ آئیے لوگو جے اللہ دے نبی علیہ السلام دی زبان دے اندرو جنت دی بشارت لینا چاہندے جے پھر اعلیٰ درجے دے تہجد گزار بنیے، اعلیٰ درجے دے عبادت گزار بنیے، اعلیٰ درجے دے شب زندہ دار بنیے۔ میں تمہوں امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا ایک سچا واقعہ سنا کے ایمان تازہ کرنا۔ حضرات میں حلیت الاولیاء دے اندر پڑھ کے آیا حضرت امام ابو ہریرہ اللہ نے کنا شان دیتا ہے، کنا مقام دیتا ہے، کنے مرتبے عطا فرمائے، انہاں دے بارے میں حلیت الاولیاء دے اندر پڑھے ہے۔ حضرت ابو ہریرہ نے اپنی رات دے 3 حصے بنا لے۔ پہلے حصے دے اندر سیدنا ابو ہریرہ جاگیا کرتے تے گھر والے تہجد پڑھیا کرتے، دوسرے حصے دے اندر ملازمہ جاگیا کرتی تے تیسرے لوگ تہجد پڑھیا کرتے۔ جدو آخری ویلا آ جاندہ سیدنا ابو ہریرہ کھڑے ہو جاندے، انج اللہ پاک دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو جاندے تے رو رو کے دعاواں کریا کرتے۔ اللہ تیرا شکر ہے، مالکا تیرا شکر ہے، تیرے نبی دی میں حدیث تے پڑھدا رہا، تیرے نبی دے سامنے بیٹھ کے میں حدیث دا علم تے سکھدا رہا۔ اللہ اج تیرا پیغمبر تے دنیا تو چلے گئے، نبی دے صحاب تے دنیا تو چلے گئے، اللہ تیرا شکر ہے پیغمبر دی حدیث بھی دیتی ہو تے تہجد گزار بھی بنا دیتا ہے۔ آئیے لوگو پھر میں جڑا پیغام دینا چاہنا، اللہ دی قسم لوگوں میں تواڈے نال بڑی گلا کرنا، میں بڑے دکھ دیاں باتاں کر رہا، میں چراغ لے کے ڈھونڈا نہیں مینوں تہجد گزار بچے لب دے۔ یار مدرسے والیاں نے تے تہجد پڑھنی ہے، ٹھیک آ انہاں دا کام آ تہجد ویلے اٹھنا، انہاں نے تے تہجد پڑھنی ہے۔ بھائی جان کدے تمہیں گھر دے اندر مصلا بچھا کے تہجد پڑھیا کر۔ میرے فیصلہ باد دا لال مل چوک دا میں تمہانوں واقعہ سنان لگا، حضرات زی وقار میں باوضو تواڈے نال گفتگو کر رہا، مینوں نہ بندہ کہندا قاری صاحب میں کہندا جدوں دی ہوش سنبھالیے، کہندا نہ میں تے نہ میری بھین نے تے نہ میری ماں نے اسی کدے بھی تہجد نہیں چھڈی۔ میں کہتا کوئی فائدہ بھی ہوندا ہے؟ کہندا قاری صاحب میں دکان تے آنا تے چولیاں بھر کے جیباں بھر کے شام نو گھر دے اندر جانا، تہجد ٹائم ہے جو میں ہاتھ جو کے دعا کرنا، اللہ تہجد دی برکت دے نال مینوں سارا دن رزق حلال عطا کر دے جاندے نے۔ یار کتے تہجد پڑھ کے ویکھو کنی لذت آئے دے اندر بھائی جان۔ حضرت نبی پاک علیہ السلام دے خلیفہ بلا فضل حضرت امام ابو بکر صدیق سلام اللہ علیہ رضی اللہ عنہ دے میں بابارے پڑھیا توجہ فرمانا ذرا۔ حضرت ذی وقار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انی تہجد پڑھ دے، انہاں تہجد دے نال پیار کر دے، انہیں شب زندہ دار نے، انہیں عبادت گزار نے، انہیں تہجد گزار نے۔ حضرت ذی وقار پڑھ دیاں انہاں دی داڑیاں سواں دے نال تر ہو جایا کر دے۔ لکھن والے نے لکھیا سیدنا ابو بکر صدیق دے آئے تھے ہلکے بن گئے، رو رو کے ہلکے بن گئے تے لوگ پوچھ دے حضرت نہ کیوں روندے جے؟ فرمایا کر دے میں اللہ دے سامنے کھڑا ہون تو ڈرنا۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا ہے نا، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اللہ نے انہاں دو لوگوں نو جنت عطا کرنی ہے جڑے بندے اللہ پاک دے سامنے کھڑا ہون تو ڈر گئے۔ آئیے لوگو جے اللہ پاک دے سامنے کھڑا ہون تو ڈر دے جے، اللہ دی قسمیں تسی رب دے پیارے بندے جے، اللہ پاک دے تسی محب بندے جے تے رب دے ولی بندے جے۔ حضرات ذی وقار جے کوئی ولی لبنا ہے تے او ولی لبو اج دے دور دے اندر جڑا خود بھی تہجد پڑھدا ہے، جڑی بیٹی تہجد پڑھدی ہے، جدا بیٹا تہجد پڑھدا ہے، رب دی قسمیں وڈا ولی جے اللہ دا۔ تینوں کسی دے کول جان دی ضرورت نہیں ہے، دے پیر تو کے پیا کر جے تیری ماں تہجد گزارے، اگر تیرا بڑھا بابا بڑھا باپ تہجد گزارے پیر تو کے پیا کر۔ حضرت امام علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے میں پڑھے ہے، حضرت زرار بن زمرہ کے نانی رحمہ اللہ فرماندے نے رأیت علیاً فی بعض مواقفہ وَلَقَدْ أَرْخَ اللَّيْلُ سُدُودَهُ وَغَارَتْ نُجُومُهُ وَهُوَ يُصَلِّي فِي الْمِحْرَابِ آخِذًا بِلِحْيَتِهِ وَيَبْكِي بُكَاءَ الْحَزِيِّ وَيَتَمَلْمَلُ كَمَا يَتَمَلْمَلُ السَّلِيفُ۔ فرماندے نے زرار بن زمرہ کے نانی
نانی فرماندے نے ایک مرتبہ میں امام علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا ادھی رات دا ویلا ہے ستارے ڈوب چکے نے آدھی رات دا ویلا ہے رات جا رہی ہے سیدنا علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر نے محراب دے اندر کھڑے نے اپنی داڑھی مبارک نو پکڑ کے روئی جا رہے نے روئی جا رہے نے روئی جا رہے نے اینا سیدنا علی مرتضیٰ روئے اینا رب دے سامنے کھڑے ہو کے روئے نے وَيَتَمَلْمَلُ كَمَا يَتَمَلْمَلُ السَّلِيبُ وَيَبْكِي بُكَاءَ الْحَزِيِّ اے میں رو رہے نے جمیں ایک سپ دا ڈسیا روندا ہے اے میں سیدنا علی مرتضیٰ روئی جا رہے نے جمیں بچھو دا کاٹیا روندا ہے پچھوں بندہ آیا کہندا حضرت کیوں روندے ہو فرماندے نے تسی اللہ دے پیغمبر دے کولوں نہیں سنیا وَبَشِّرِ الْمَشَّائِينَ فِي الظُّلَمِ قیامت والا دن ہوئے گا انہاں بندیاں نو جنت دی خوشخبری ہوئے گی جڑے ادھی ادھی رات ویلے رب دے سامنے کھڑے ہو کے رویا کردے نے ہو بھائی جان کتے رو کے ویکھو کنی لذت ہے لیکن بیڑا گھرک ہو گیا ساڈا اللہ دی مینوں عزت دی قسم جے بڑے دکھ دیاں گلاں پورے پنجاب دے اندر میں ویکھ رہا او لوگوں ساڈے گھر کباڑ خانے بن گئے ساڈے گھر جڑے اجڑ گئے بچیاں دے سہاگ اجڑ گئے بچیاں دے دوپٹے اجڑ گئے پیسے اجڑ گئے تہجد نہیں پڑھ دے کیوں جی انشاءاللہ اسی پڑھاں گے نا تہجد ہاتھ کھڑا کرو ذرا پڑھ دے ہو نا جی سارے ہاتھ کھڑا کرو ذرا پڑھاں گے نا انشاءاللہ تہجد تھلے نہ کریا جے عرشاں والے ربا جنہاں نے ہاتھ چک لے نے اے اللہ میرے سمیت انہاں نوں کعبۃ اللہ دے سامنے تہجد بہ کے پڑھن دی اللہ توفیق نصیب کر دے آخری حدیث پاک تے میرا سلام بڑی میں شاندار تواڈے واسطے ایک حدیث لے کے آیا پوری توجہ میرے وال رہے اللہ دے نبی پاک دے اسلام دے صحابہ دے اندر یار شوق کنا عبادت دا کنا نبی علیہ السلام دے صحابہ عبادت دے نال شوق دے نال عبادت کریا کر دے ایک نا نبی علیہ السلام دے صحابی نے روایت صحیح البخاری دے اندر انہاں دا نام ہے حضرت مرثد بن ابو مرثد گنوی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کول آئے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے آخری حدیث تے میرا سلام نبی علیہ السلام دے کول آئے اللہ دے نبی علیہ السلام نے پوچھا میرے مرثد کی گناہ کرنا ہے پوری مسجد اندر بہار پیدا کرو میں حدیث مکمل کراں جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا توجہ فرمانا ذرا آخری حدیث بخاری دی تے میرا سلام اللہ دے نبی پاک دا کلمہ پڑھ لیا نبی علیہ السلام دا کلمہ پڑھیا مسلمان ہو گئے ہیں ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر لئیے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا میرے مرثد کیڑا گناہ کرنا ہے اللہ دے نبی جی میں چوری بھی کردہ رہا بدی بھی کردہ رہا بدکاری بھی کردہ رہا اللہ دے نبی جی غیر مار مانا غلط تعلقات بھی نے نبی علیہ السلام نے جب اپنے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے تے اللہ دے نبی پاک فرمان لگے میرے مرثد یاد ہے نا ساڈے دین اسلام دے اندر ان اللہ حرم الزنا اللہ پاک نے ساڈے دین اسلام دے اندر بدی نو حرام کر دیتا ہے اللہ نے بدکاری نو حرام کر دیتا ہے چغل خوری نو حرام کر دیتا ہے اللہ دے نبی علیہ السلام جی میں بیعت کر لئی ہے لگی ہے نبی علیہ السلام نے فرمایا ہے بدی تو بچ کے رہنا ہے بدکاری تو بچ کر کے رہنا ہے آؤ لوگو میرے نبی پاک دے صحابہ اللہ درجے دے شب زندہ دار اللہ درجے دے عبادت گزار اللہ درجے دیاں جوانیاں مانن والے نبی پاک دے صحابہ حضرت مرثد بن ابو مرثد گنوی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک مرتبہ میں رات دا سفر کیتا مدینہ شریف تو میں مکے پاک دے اندر جا رہا میرے وال ویکھیا جے فرماندے نے چاننی رات میری جڑی زمانہ جاہلیت دے اندر عورت دے نال غلط تعلقات نے انہیں مینوں گھیرا پا لیا میرا سایہ ویکھیا تے میرے ال مائل ہو گئی کہہ رہی ہے مرثد آجا بند کمرے دے اندر کنڈی لا لینے گھر دے اندر کوئی نہیں بدی کرنے بدکاری کرنے اے مرثد آجا جے اپنی حوث نو پورا کر لیے حضرت مرثد فرماندے نے اللہ دیے بندیے مینوں تے جنتی ہوراں پیاں نظر آندیاں نے میں کی وینا تیرے ارگیاں بدکاراں عورتاں نو حضرت مرثد بھجنا شروع کر دیندے نے میں واقعہ مختصر کر کے تہاڈا ایمان تازہ کرنا حضرت مرثد بھجی جا رہے نے رولا پا دیتا ہے پورے علاقے والے کٹھے ہو کے آگے کہہ رہے نے انہوں پکڑ لو پکڑ کے ادا کلا کما کر دئیے حضرات زی وقار میں بخاری دے اندر پڑھیا حضرت مرثد بھجی جا رہے نے تے فرماندے نے مینوں سامنے ایک پہاڑ دی اوٹ نظر آ گئی مینوں ایک غار نظر آئی میں او دی اوٹ لے کے نیچے چھپ گیا اے ظالم آ گئے اتے آ گئے کھڑے ہو گئے نے انہاں نے آ کے مینوں گالیاں بھی دتیاں میرے اوپر انہاں نے پیشاب بھی کیتا اور نوجوانوں میں جڑا پیغام دینا چاہنا
جانا میرے نبی پاک دے صحابہ اعلی درجے دے عبادت گزار، نبی پاک دے صحابہ اعلی درجے دے شب زندہ دار، نبی پاک دے صحابہ اعلی درجے دے برائیاں تو بچن والے۔ ویکھ لے ویریا انہاں نے مرثد رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے جسم دے اوپر پیشاب دے چھٹے پوالے نے، لیکن اللہ دی قسم زنا والے چھٹیاں نو اپنے آپ تو بچا لے ہے۔ او ویریو آج نبی پاک دے صحابہ انہاں نے گندگی بھی برداشت کیتی، گالیاں بھی برداشت کیتیاں، لیکن بدی دے پائی جان نیڑے نہیں جے گئے، انہاں نے اپنے اوپر پیشاب دے چھٹے پوائے جے، اپنے آپ نو گالیاں دلوالیاں جے، لیکن بدی دے نیڑے نہیں گئے۔ تو کی چار ٹکیاں دی عورتاں دے پیچھے جوانیاں برباد کرنا پھرنا بھائی جان، انہاں تو کالے منہ والیاں عورتاں دے پیچھے لگ کے اپنے موبائل دے بیلنس ضائع کرنا ہے، پیسہ ضائع کرنا ہے۔ او بھائی تینوں پتہ نہیں ایک ایک پائی دا رب نے تیرے کولوں حساب لینا ہے۔ قیامت والے دن اللہ آواز دیں گے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ اللہ نے زبان نو تالا لگانا ہے، تیرے ہاتھ بولن گے، پیر بولن گے، پورے بولن گے، ناخن بولن گے، انہاں ہتھاں دے نال لمبیاں لمبیاں جنہ غیر محرماں نو کالاں کرنا ہے، اے تیرے سامنے خلاف کھڑے ہو جان گے۔ اللہ دے دربار دے اندروں بچان والا کوئی نہیں ہوئے گا۔ او لوگوں ساڈا سیٹلائٹ ٹون دا اے جنگ دے بسیاں دا اے پیغام ہے، آلے حدیث یوتھ فورس دا اے پیغام ہے، قرآن و سنہ دا اے پیغام ہے، حضرات زی وقار اہل جنگ دا اے پیغام ہے۔ اللہ درجے دے عبادت گزار بنیے، اللہ درجے دے شب زندہ دار بنیے، اللہ درجے دے بدی تو بچن والے بنیے۔ بھائی جان کی سمجھنا ہے کہ تینوں تو اتھے تینوں فلاں چیز بچا لے گی، فلاں بچا لے گی، فلاں بچا لے گی۔ نبی پاک نے پتہ اپنی دھی نو کی فرمایا ہے، اے میری فاطمہ اگر دنیا تے جڑا عمل کر کے جائیں گی او دا ہی تینوں حساب دینا پے گا۔ رب دے دربار کولو فاطمہ پتر تینوں میں بھی نہیں بچا سکتا، تو توں کہنا فلاں بابا بچا لے گا، فلاں پیر بچائے گا، فلاں بچائے گا۔ بھائی جان اتھے کوئی کم نہیں آئے گا، ہر بندہ رب نفسی رب نفسی رب نفسی دے نعرے لگائے گا۔ آج تواڈے کول میرے کول ٹائم ہے، اللہ درجے دے شب زندہ دار بنو، اللہ درجے دے تہجد گزار بنو، اللہ درجے دے عبادت گزار بنو۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی رسول ہے، روایت صحیح البخاری دے اندر اور جامع ترمذی دے حوالے دے نال میں تواڈے نال گل کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئے تے آگے کہہ رہے نے عجزنی الزنا، اللہ دے نبی علیہ السلام جی مینوں بدی دی اجازت دے دیو، میں بدی دا تواڈے کولو اللہ دے نبی جی بدی بدکاری دی اجازت لین واسطے آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اج اپنے کول بلا لیا، فادنا لہو، اللہ دے نبی علیہ السلام نے اج اپنے کول بلا لیا، سامنے بٹھا لیا تے نبی علیہ السلام نے 4-5 رشتے اس صحابی رسول نو گنوائے۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابی دس تیری ماں زندہ ہے؟ جی اللہ دے نبی زندہ ہے۔ تیری پھپھی زندہ ہے؟ جی اللہ دے نبی زندہ ہے۔ تیری خالہ زندہ ہے؟ جی اللہ دے نبی زندہ ہے۔ تیری بیٹی ہے؟ جی اللہ دے نبی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابی کیا تو برداشت کرنا ہے؟ تیری خالہ دے نال کوئی بری تعلق رکھے، تیری پھپھی دے نال رکھے، ماں دے نال رکھے، کہندا استغفراللہ اللہ دے نبی جی میں تے کدے بھی برداشت نہیں کردا۔ او سنو لوگو میرے نبی پاک دے صحابہ اعلیٰ درجے دے عبادت گزار، میرے نبی پاک دے صحابہ اعلیٰ درجے دے شب زندہ دار، میرے نبی پاک دے صحابہ اعلیٰ درجے دے تہجد گزار۔ اللہ دے نبی علیہ السلام نے اج اپنے قریب کر لیا۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابی جدے نال بدی دا ارادہ کرنا او بھی تے کسے دی ماں ہے نا، او بھی تے کسے دی بیوی ہے نا، او بھی تے کسے دی پھپھو تے خالہ ہے نا۔ اللہ دے نبی جی میرے واسطے دعا ہی کر دیو اللہ مینوں بدی دے چھٹیاں تو بچا لے، میرے ول ویکھیا جے۔ اللہ دے نبی پاک نے جب اپنا سجا ہاتھ پاک چکیا ہے، اے دے سر تے رکھیا تے کھبا ٹھوٹی دے نیچے رکھیا تے نبی پاک نے ایک دعا دسی ہے اللہم احفظ عینہ وطہر قلبہ وحسن فرجہ۔ اے میرے اللہ میرے صحابی نو بدی دے چھٹیاں تو بھی بچا لے، دل نو پاک کر دے تے شرمگاہ نو اے اللہ شہوت تو پاک کر دے۔ صحابی رسول فرماندے نے میں دعا لے کے چلا گیا، اللہ دے نبی نے دعا دیتی ہے تے میں لے کے چلا گیا۔ چند دن گزرے نے میں اے وظیفہ کرتا رہا، میں دعا کرتا رہا، میں دعا پڑھتا رہا۔ بدی کرنا تے درکنارے، بدکاری کرنا تے درکنارے، او دن جاوے تے اج دا آوے، کدی میرے دل دے اندر بدکاری دا ارادہ بھی پیدا نہیں جے ہویا۔
وہ بھائی جان ہے دعا پڑھیا کرو. اگر کوئی بندہ کہتا ہے نا قاری صاحب میں گناہاں تو نہیں بچ سکتا, قاری صاحب میں دل دے اندر پھنسے ہاں گناہاں دے اندر آ, روزانہ لوگ کئی سانو ٹیلی فون تے سوال پوچھتے ہیں, بھائی جان آ تسی دعا لے کے جاؤ, طالب علم خصوصی طور تے یاد کرو, بچیاں نو یاد کراؤ, بیٹیاں نو یاد کراؤ, اللہم احفظ عینہ وطہر قلبہ وحسن فرجہ. چند دن پڑھنا تہاڈا کام ہے, بدی بدکاری دے چھٹیاں تو تمہانوں بچا کے اللہ درجے دا تہجد گزار بنا دینا رب العالمین دا کام ہے. کیوں جی پڑھاں گے نا جی انشاءاللہ دعا, انشاءاللہ ایسی دعا یاد کرنی ہے. آخر تے میں ایک مرتبہ دعا دہرا دینا, سارے ساتھی یاد کرو, اللہم احفظ عینہ وطہر قلبہ وحسن فرجہ. معنی پتہ کی ہے؟ اے اللہ, معنی یار ویکھو کنا پیارا ہے, معنی میں کرنے لگا ترجمہ, اے اللہ میریاں اکھاں تے تیرا کنٹرول ہے, اللہ تیری طاقت نہ ہوئے تے اس اکھ دے وار کولو بھی میں نہیں بچ سکتا. یار مزہ ویکھو اس دے اندر جملے اندر کنا, اللہم احفظ عینہ, اللہ تیری طاقت تو علاوہ کوئی طاقت نہیں بچا سکتی, وطہر قلبہ, اللہ میرے دل نو پاک کر دے. یار کنا پیارا بولے بندہ رب نو کہندا, اللہ میں کمزور ہاں, اللہ میں لاغر ہاں, اللہ تو ہی دلاں نو پاک کرنا لے. وحسن فرجہ, تے اللہ میری شہوت تے بھی میرا کنٹرول نہیں, شرم گاہ تے بھی کنٹرول نہیں, اللہ کنٹرول کرنا ہے تو اپنی قدرت کاملہ دے نال کرنا ہے. عرش تو آواز آندی ہے میرے بندیا, جے تو دعا پڑھ لیے, تہجد ویلے اٹھ کے پڑھ لیے, رو رو کے میرے کو دعا پڑھ لیے, یہ دعا پڑھنا تیرا کام ہے, اللہ درجے دا تینوں تہجد گزار بنا دینا میں رب العالمین دا کام ہے. اللہ دی بارگاہ علیہ دے اندر دعا ہے کہ اللہ دی پاک ذات جو سنیا اور سنایا اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے. اللہ دی پاک ذات ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.